اللہ نے اسے واسطے قرآن وچ فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ۔ اللہ پاک فرماندے او بندے او لوگ والذین جاہدوا فینا، جڑے لوگ محنت تے کوشش تے مجاہدہ کر دین فینا ساڈے بارے چ، یعنی اللہ فرماندے نا ساڈے دین دے بارے چ جڑے محنت تے کاوش تے کوشش کر کے اللہ دے دین دی ترویج واسطے، اللہ دی توحید دی تبلیغ واسطے، اللہ دی توحید دے پرچار واسطے، اعلاء کلمت اللہ واسطے جڑے جڑے لوگ ہوئی محنت کرن والے ہیں، اللہ پاک فرماندے ہیں والذین جاہدوا فینا۔ سبحان اللہ، اللہ نے کیڑی خوشخبری دیتی ہے۔ اللہ پاک فرماندے ہیں جڑے جڑے ساڈے خالص دین دی محنت تے کوشش کرن والے مخلص ہو کے ساری توحید دی خاطر محنت کر کے قربانیاں دیون والے جڑے آئے، چاہے انہاں دے نال مخالفت کرن والے مولوی آ جاویں، چاہے مخالفت کرن والے پیر آ جاویں، چاہے انہاں دے رستے دے اندر روڑے اٹکاون والے کوئی دنیا دے اندر اپنے آ ونجن یا کوئی پرائے آ ونجن، کوئی برادری کھڑی ہو ونجے یا کوئی ہور قوم تے علاقے دے لوگ اگر مخالفت دے اتے آ کے تول ونجن تے او رستہ روکن دی کوشش کردے پیو سن، اللہ پاک فرماندے ہیں میرا وعدہ سن لو، جے تساں میرے دین دے نال مخلص ہو، تواڈے دل دے اندر جے اخلاص بھریا ہویا ہے، تواڈے قلوب اگر اللہ دی توحید دے اخلاص نال معمور ہیں، تو پھر اللہ فرماندے میرا وعدہ ہے لَنَهْدِيَنَّهُمْ سُبُلَنَا، وہ تواڈے رستے روکن والے، روڑے اٹکاون والے وہ ایک رستہ بند کرے سن تا اللہ فرماندے میرا وعدہ ہی وے لَنَهْدِيَنَّهُمْ سُبُلَنَا، انہاں تواڈا کوئی ایک رستہ بند کرنا ہے تا میں کئی رستے کھول دیونے، مگر شرط یہ ہے حوصلہ کیا ہوئے بلند، عزائم اچے، حوصلے پست نہ ہوئے، عزائم عزم تے دل دے ارادے اللہ دی توحید نال ایہو جہیں کوٹ کوٹ کے بھریے کھلوتے ہوئے، بھاویں پورا ترنڈائی مشرکینہ دا گھیری کیوں نہ کھلوتا ہوئے، مگر دے دل دے اندر وطوی اللہ دی توحید جڑی ہے اچھلے مرندی کھلوتی ہوئے، قوم دا ڈر کوئی نہ ہوئے، برادری دا کوئی خطرہ تے ڈر کوئی نہ ہوئے، مولویاں دا کوئی ڈر تے خوف تے خطرہ نہ ہوئے، پیران دا ڈر کوئی نہیں، کوئی فقیران دا ڈر کوئی نہیں، اللہ دے دین واسطے تے اللہ دی توحید واسطے محنت کرنا اس دا کم میں، وہ جتنا بھی رستے بند کرن والے کردے پائیں اللہ فرماندے سن لو لَنَهْدِيَنَّهُمْ سُبُلَنَا، اللہ فرماندے اساں کئی رستے تواڈے ول نکلن دے کھول دے سوں، کئی طریقے اساں اگاں تواڈے واسطے آسان کر دے سوں، کیوں دی وجہ ہے اللہ پاک فرماندے ہیں چونکہ قانون ہے وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ، چونکہ جڑا دلوں مخلص ہوندا ہے اس دے نال معاونت کس دی ہے بولو، جڑا دلوں مخلص ہو کے رہن والا ہے، اللہ پاک فرماندے سن لو وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ،
المخلصین، وہ جڑے دلوں مخلص تے دل دی نیکی نال دنیا دے اندر ٹرن والے ہیں انہاں دے نال اللہ پاک فرماندے میں آپ انہاں دے نال ہوندا تے جے دے نال معاونت کرن واسطے اللہ پاک آپ ہوئے اتھے مولوی مخالفت کرے تا گل کوئی نہیں بندی، پیر مخالف ہوئے تا کوئی کچھ نہیں بگاڑ سکدا، قوم مخالف ہے، برادری مخالف ہے، اپنے مخالف ہیں، پرائے مخالف ہیں، حتیٰ کہ 14 طبقتی کائنات مل کے بھی اگر مخالفت دے اتے تل ونجے جے تو اللہ دی توحید نال مخلص ہے تے دل دے اندر اخلاص تے اللہ دی توحید تیرے دل دے اندر بھری ہوئی ہے، اللہ فرماندے سارے تیرے بند رستے بھی کھول دے ساں تے نال اپنی معاونت تے نصرت کر کے کامیابی تیرے مقدر کر دے ساں۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ تے جے حوصلہ ہی پست ہوئیں تھوڑا جہاں میں کتوں کھڑکا سنے صحیح تے ہو گیا اے موحد دی علامت، تے جے کوئی دین تے توحید دی گل ہی چھڑی او نہیں یار اتھے کوئی گل نہ کرو، کیوں اتھے سی سارے مخالف اتھے گل نہ کرو، اے توحید دی چس نہیں، اے توحید دی غیرت نہیں، اے موحد نو زیب نہیں دیندا کہ اتنا پست حوصلے رکھے۔ موحد دا حوصلہ تا بڑا بلند و کالا ہونا چاہیے، اس واسطے ویکھ لو جس بھی کسے دھڑے تے جماعت اس دی قیادت دے اندر جے حوصلے بلند تو ویکھو پھر ترقی کی میں کیتی ہے۔ اور ایک چھوٹی جی مثال سن لو، اللہ پاک نے فرمایا جے انج تانوں گل نہیں سمجھ آندی ویکھ لو میرے ابراہیم خلیل اللہ پیغمبر نو، کلھے دا کلھا ابراہیم پیغمبر تے اللہ پاک نے کہ فرمایا ہے ابراہیم علیہ السلام دے متعلق اللہ فرماندے ان ابراہیم کان امتا، کیا فرمایا پڑھو چاہ ان ابراہیم کان امتا، اللہ پاک فرماندے میرا ابراہیم پیغمبر ایک بہت بڑی جماعت تے امت آئی، یہ مختلف تفسیر ہے میں اختصار کر رہی ہوں۔ ان ابراہیم کان امتا، حوصلہ اتنا بلند ہے، اتنا اچھے حوصلے والا پیغمبر ہے، عزائم اتنا اچھے ہیں اللہ دے پاک پیغمبر دے کہ کسے بھی موڑ تے کسے بھی موقع دے اتے اللہ دے پاک پیغمبر دا حوصلہ پست نہیں ہویا، بلند حوصلہ ہے، حتیٰ کہ پوری قوم تے پوری برادری تے پورا علاقہ اللہ دے پاک پیغمبر دی مخالفت دے اتے تل گیا ہے، سارے مٹاون دے اتے تیار ہو گئے مگر اللہ دا پاک پیغمبر کلے دا کلہ ہے، وقت بھی اللہ دے پاک پیغمبر دی زبان دے اتے یہ کو جاری ہویا کھلوتا ہے حسبی ونعم الوکیل، وہ سارے دے سارے مخالف ہو تا پرواہ کوئی نہیں، کیوں دی وجہ ہے میں کو میرا اللہ پاک میرا مربی وہ کلہ کافی ہے، کہ دوے دی معاونت دی ضرورت کا ہی نہیں، ہمیں ابائی مخالف ہے تا تاوی حسب اللہ، قوم مخالف ہے تا حسب اللہ، پیر مخالف تا حسب اللہ، ساری دنیا مخالف تاوی گلتا ہی ہے کہ حسبی اللہ و نعم الوکیل، وال اللہ نے کامیاب کیتا کہ کوئی، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر دا حوصلہ بڑا بلند ہے، اپنے گھر کولو اللہ دے پاک پیغمبر نے ویکھ لو اپنے باپ نو اللہ دی توحید دی دعوت دیتی ہے تے ڈنکے دی چوٹ کر کے دعوت دیتی ہے اپنے باپ نو، اللہ دا قرآن نقل کر کے فرماندا ہے کہ اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام اپنے باپ نو آدن یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا، اللہ دے پاک پیغمبر نے اپنے باپ نو آکھیا ہے اے ابا جان اے تدسو لم تعبد ما لا يسمع ولا يبصر، تساں انہاں دی عبادتاں کیوں کر دے ہو، انہاں دی غیر اللہ دی سر و پکار کیوں کر دے ہو، غائبان
نا انہاں دے اگے کیوں جھکدے آؤ جڑے ایہو جن لما تعبد ما لا یسمعو جڑے سنن جوگے کوئی نہیں ولا یبصرو جڑے ویکھن جوگے کوئی نہیں نہ او تہاڈی کوئی سورو پکار نو سن سکدے تے نہ تہاڈی کیفیت نو ویکھ سکدے کہ کیوں تساں انہاں دی سورو پکار کردے آؤ لما تعبد ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا ایک ذرہ برابر بھی تانوں کوئی نفع دے سکدے جے تساں انہاں دی عبادت کرو تے نفع نہیں دے سکدے انہاں دی سورو پکار کرو تا نفع نہیں دے سکدے جے نہ کرو تا کوئی نقصان بھی تانوں پہنچا سکدے کوئی نہیں کیوں انہاں دے اگے جھکدے ہو لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا ہن اے مسئلہ کہیں بیان کیتا بولو شاباش حضرت ابراہیم علیہ السلام نے کیتا کہ کوئی یہ چتروڑیاں تو نہیں کیتا ہاں مردیاں دے نا سنن والا مسئلہ تا ابراہیم خلیل اللہ پیغمبر نے بھی کیتا ہے کیتا کہ کوئی وال پتہ نہیں مولوی نو کیوں تکلیف ہوندی ہے جدا یہ مسئلہ کیتا ونجے قرآن پاک دا اے تا ملت ابراہیمی ہے اللہ دے پیغمبر دی ملت ہی تھوں تیار ہوئی ہے او مولوی صاحب اپنا علاج کر اللہ دے قرآن نال ابراہیم پیغمبر دی ملت تیار جڑی کیتی ہوئی ہے اس دے نال اپنا سچا تعلق قائم کرنا تیرا کم ہے تیرے عقیدے دی اصلاح کراونا میرے اللہ پاک دا کم ہے یہ تیرے دل دے اندر قرآن پاک دی عزت عظمت موجود نہیں تا اس وقت تک تیرے عقیدے دی اصلاح بھی ممکن کائی نہیں جے تو اپنے عقیدے دی اصلاح چاہندا ہے تو قرآن دے ذریعے نال ہونی ہے انہیں مردیاں دے نا سنن والا مسئلہ تا ابراہیم خلیل اللہ پیغمبر نے کیتا ہے اللہ دے پاک پیغمبر نے اپنے باپ نو آکھیا ہے لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اے ابا جان تیرے کول تیرے عقیدے دے اوتے کوئی دلیل تا کوئی نہیں تو جڑا دے جو جنہ بزرگاں تے ولیاں دے نام دے اوتے جنہ اپنے اکابرین دے نام دے اوتے بت بنا کے تراش کے پتھراں دے بت لکڑیاں تے کاٹھیاں دے بنا کے ول انہاں دے اگے جھکنا انہاں دے اگے سجدے کرنا انہاں دے اگے امیداں لاونیاں انہاں دے نام دیاں منتاں تے منوتیاں دیونیاں اے جڑا کچھ تساں کردے ہو اس تے اتے تواڈے کول کوئی اتو مضبوط دلیل ہووے تا دسو لیکن دلیل تا ہے کوئی نہ بغیر دلیل دین کر دے پے ہو تا لہذا ابا جان سن لو انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا ابا سیاں تواڈے کول تواڈے اس مذہب دے اوتے دلیل تا کوئی نہیں مگر میرے کول او دلیل تے او یقینی علم ہے جیڑا اتو آون والا علم ہے آسمانی علم ہے جڑے میرے مسلک تے میرے مذہب تے میری ملت دی دلیل بھیجن والا ہے تا کون ہے بولو کون ہے بھیجن والا انی قد جاءنی من العلم میرے کول قطعی تے یقینی علم وحی والا آ چکا ہے اس وحی والے علم دے ذریعے نال تیری رہنمائی کر رہی ہیں ابا جان اس وجہ واسطے تیرے واسطے چنگی گل انہیں آئی کہ فتبعنی اہدک صراطا سویا تو میرے پیچھے پیچھے ٹردا وا کیا میرے پیچھے پیچھے ٹرنا تیرا کم ہے کیونکہ میرے کول وہی والا علم ہے میرے کول اللہ دا دتا ہویا علم ہے تیرے پیچھے پیچھے ٹرنا تیرا کم ہے اہدک صراطا سویا سیدھے رستے دی طرف تیری رہنمائی کرنا میرا کم ہے توجہ ہے مسئلہ سمجھ آندا پیا کہ کوئی نہ توجہ کرو جی حوصلے اتنا بلند ہوئے نا پھر جا کے وہ ثمرہ تے نتیجہ بھی بڑا اونچا نکلتا ہے تے جے عزائم تے حوصلے بھی بلند نہ ہوئے تے پھر اس کا نتیجہ بھی چنگا نہیں نکلتا ہوں
ہوں ویخ لو اللہ دے پاک پیغمبر نے جڑے ویلے دعوت دیتی ہوں اگوں بھی کیا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے ابا جان شیطان دے آنکھیں نہ لگو رحمان دی گل منو شیطان دی نہ منو میں اختصار کر رہی ہاں اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام نے دعوت دیتی اپنے ابا جان نو سمجھایا ہے ساریاں گلاں تے دلیلاں دے نال غیر اللہ دی سور و پکار تے غیر اللہ دے نام دیاں منتاں منوتیاں دی تردید کیتی تے ویکھ لائے لوگاں نو پتہ نہیں قرآن سمجھ کیوں نہیں آندا لوگ مٹھی مٹھی او توحید جڑی ملاوٹ والی ہے او تا ہر کوئی بیان کردا ہے مگر ابراہیم خلیل اللہ پیغمبر والی توحید ملا کیوں نہیں بیان کردا اس واسطے نہیں کردا جے ابراہیم خلیل اللہ پیغمبر والی توحید مولوی بیان کرے تو والو دا نتیجہ نکلدا ہوندا ہے اس مولوی دے حلوے بند ہوندے نے ایدیاں پراتا بند ہوندیاں ایدیاں ساریاں او جڑے نہ تحفے تحائف بند ہوندے میرا بھائی دنیا چند دن دی زندگی ہے ہمیشہ دی زندگی کائی نہیں چند دن دا مہمان بن کے دنیا دے اوتے آون والا انسان ہے مگر عزت اسے دے اندر ہے تے قدر اسے دے اندر ہے جس چند دن دی زندگی نو اللہ دی توحید دے پیچھے پیچھے ٹور کے قرآن پاک دے پیچھے پیچھے ٹور دیتا ہے محمد رسول اللہ دی سنت دے مطابق پیچھے ٹور دیتا ہے تو وقت اس کا نتیجہ نکلدا ہوندا ہے دنیا دے نظراں دے اندر دنیا بھویں آدھی پئی ہوے یار اے تا پیراں دے گستاخ ہیں اے ولیاں دے گستاخ ہیں اے نبیاں دے گستاخ ہیں اے تا جناب سخت انتے انجائن میں بڑے انتہائی مؤدبانہ انداز نال انہاں مولویاں دی خدمت دے اندر گزارش کرنا چاہنا تے تساں جٹاں تے لوگاں دی خدمت دے اندر بھی گزارش ہے تساں ذرا پوچھو تا صحیح انہاں مولویاں تے پیراں کولوں اے قرآن پاک کس واسطے خزانہ آیا ہے جو تساں قرآن کھول کے کیوں نہیں وے جٹاں نو سمجھیں دے تے اے توحید جڑی ابراہیم خلیل اللہ پیغمبر نے بیان کیتی ہے تساں اے انداز کیوں نہیں وے اپنے دے اس دے اندر برکت آونی ہے کہ کوئی نہ جڑا انداز اللہ دے پیغمبر ابراہیم خلیل اللہ نے اپنایا ہے اللہ دے پاک پیغمبر نے انج تک آئی نہیں آکیا کہ او یار انج کرو جو اللہ دی عبادت کرو اللہ دے اگے جھکو اللہ دے سجدے کرو اللہ دے رکوع کرو اللہ دے اگے قیام کرو انہاں کیا ہے بولو حالانکہ گل تا یہ بھی کیا ہے ٹھیک ہے آسمان اللہ نے بنایا ہے زمینہ اللہ نے بنایا جہان اللہ نے بنائے درخت اللہ نے بنائے یہ سارا نظام پہاڑ سمندر دریا یہ سارے جن انسان حیوانات یہ چرند پرند سب کچھ اللہ نے بنایا ہے مگر اللہ دے پاک پیغمبر نے ایک گل نہیں کی تھی بلکہ منفی پہلو اختیار کیتا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا پہلو کیا ہے کہ جنہ دی سورو پکار خیبانہ تساں کر دے آؤ اے سنن جوگے نہیں اے جواب دیون جوگے نہیں اے ویکھن جوگے نہیں کوئی نفع دیون جوگے نہیں پہلے نفی کیتی ہے پورے جگ کولوں تے نال آکھیا قد جاءنی من العلم میرے کول قطعی تے یقینی وحی والا علم ہے جے اج اشاعت التوحید و سنہ والے علماء نے بھی یہ گل چکیتی ہے دنیا نو کہ اللہ دے بدے او ہدایت دا مرکز تا قرآن ہے رہنمائی دا مرکز تا قرآن ہے اس وجہ واسطے جو بھی تساں اپنا عقیدہ تے نظریہ قائم کرنا ہے قرآن دے پیچھا پیچھا قائم کرو قرآن دے مطابق قائم کرو محمد جوان دے دسے ہوئے طریقے دے مطابق قائم کرو صحابہ کرام دے دسے ہوئے تے سمجھائے ہوئے طریقے دے مطابق اپنا عقیدہ تے نظریہ قائم کرو تابعین دے طریقے دے مطابق اپنا نظریہ تے عقیدہ قائم کرو جے اساں یہ گل کر دے آئے تا مولوی مخالف پیر مخالف اپنے مخالف پرائے مخالف مگر دعوت تا اوہا دیتی ہے جڑی اللہ دے قرآن والی دعوت آئی یہ گل ٹھیک ہے کہ کوئی نہ ہاں ذرا اتنا ہاتھ کرتے دسو جنہ دی تائید ہے کہ عقیدہ نظریہ قرآن والا ہونا چاہیے کہ نہیں قرآن و سنت والا چونکہ ہدایت دا مرکز ہے تا ہوئے ہن اے مسئلہ تا قرآن نے کیتا ہے کہ نفی کرو سارے جگ کولوں کہ کوئی سنن والا مگر مولوی دا نہیں مردہ سندا ہے ہن مولوی دا کیا علاج کروں ہاں
دعا ہے، دعا کی جا سکتی اللہ یہ جے مولویاں نو ہدایت دے دے، آمین آکھو، اسا دعا کر سکتے ہیں، اور کوئی ڈنڈے نال منواونا تا سارے ذمہ ہی کائی نہیں، یہ ہے زوری زور دین دے اندر جبر تا ہے کوئی نہ، یہ جبری طور تے منواونا مقصود ہوئے ہاں تا اللہ کو کون بھج سکتا ہے، مگر اختیار دیتا ہے اللہ نے، سب کچھ پورا دین قرآن مقدس دی صورت دے اندر تے محمد الرسول اللہ دی احادیث دے ذریعے دے اندر بیان کر کے آیات بیان تے ظاہر کر کے پھر اللہ نے فرمایا من شاء فلیؤمن و من شاء فلیکفر، اور جس دی مرضی آوے وہ ایمان گھن آوے، جس دی مرضی آوے وہ کفر کرے، مگر کرے اپنے اختیار نال تاکہ اس تے اتے اگاں قیامت والے دیہاڑے نتیجہ تے ثمرہ مرتب ہو۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ توجہ کر، اللہ دے پاک پیغمبر نے جدیں تبلیغ کیتی ہے اپنے باپ نو قرآن نال اپنی اصلاح کردہ جل جداں کیتی ہے، سنن دے بعد اگو باپ کیا آدھا ہے، اللہ دے قرآن نے بیان کیتا ہے، اگو آذر بول پیا ہے، سنن تو بات تے ہو آدھا ہے لَإِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا۔ توجہ کرائے، باپ اگو بول کے آدھا ہے قال اراغب انت عن آلہتی یا ابراہیم، او ابراہیم تو میرے معبوداں کولوں منہ موڑی ودائیں، انہاں نو کنڈ کیتی آئی تا میری گل سن لائے، سکا باپ ہے تے ادو سکا پوترے، باپ تے بیٹے دا رشتہ ہے مگر وہ سکا باپ یاد ہے، اے ابراہیم میری گل سن لے، لَإِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا، یہ تو اس توحید الواز کولوں رکیوں کوئی نہ، اس تبلیغ تو بعد آئیوں کوئی نہ، تمت مت کے سوچیں جو یہ تا میرا سکا باپ ہے، اے میرا ابا ہے تے میں دا پتراں مت اے نہ سوچیں، بلکہ اس ویلے میں تیرا سکا باپ ہو سا، بھاویں جو تو میریاں جھولیاں دے اندر پلدا رہی ہے، میرا سکا بیٹا تے پتر بھی ہے، سارا کچھ ٹھیک ہے، مگر میری گل سن لائے، ایک کندیاں کھڑکیاں کھول کے سن لائے، میں سکا تیرا باپ ہو سا جو تے کو پتھراں نال چٹ چٹ کے مریندا پیا ہو سا، جڑے ویلے سکا باپ آندا ہے تے نال آندا نہیں تا چنگی گل آئی وَاهْجُرْنِي مَلِيًّا، تے چنگی گل آئی جو میں کو چھوڑ کے لگاون کیا کر وَاهْجُرْنِي مَلِيًّا، بڑا دور دا زمانہ بڑے وقت تک میرے کول نہ آویں، میرے گھر دے اندر نہ آویں، اور ایک تا اللہ دے قرآن پاک نے مسئلہ یہ سمجھا دیتا ہے کہ جڑے ویلے خالص اللہ دی توحید مخلص ہو کے کوئی دسے تے بیان کرے، بھاویں سکے باپ نو بھی کیوں نہ پیا وہ کردا ہوئے، اس ویلے نتیجہ کے نکلدا ہوندا ہے، سکا باپ اس مسئلہ توحید دے خالص ہون دی وجہ کولوں بیٹے نو بھی گھروں کٹھن دے اتے آویندا ہے، اللہ دی توحید تے ایمان نو بچاون دی خاطر باپ نو بھی قربان کرنا پندا ہے، گھر نو بھی قربان کرنا پندا ہے، اپنے اقارب تے عزیز نو بھی قربان کرنا پندا ہے، برادریاں تے رشتہ داریاں نو بھی توحید دی خاطر قربان کرنا پے ویندا ہے، ایہو جے مواقع بھی آویندے ہوندے، اس وجہ واسطے میرا بھائی اللہ دے قرآن پاک نال اپنے عقیدے دی اصلاح کر، جتھے اللہ دی توحید دا مسئلہ ونجے اتھے انج دی غیرت پیدا کرنی چاہیے، جے باپ دی قربانی دیونی پندی پئی ہے تا دے چھوڑے، رشتہ داراں دی قربانی ہے تا دے دیویں، اپنیاں تے پرائیاں دی قربانی ہے تا دے دیویں، مگر تیرے دل وچوں اللہ دی توحید نال غداری تے دھوکا نہیں ہونا چاہیے۔ یہ گل سچی ہے کہ کوئی تے جے تائیں انچا کیتا تو اللہ دا وعدہ ہوئے والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ، پھر اللہ تیرے نالے
تے جدے نال اللہ ہو ونجے اس دا کوئی کچھ بگاڑ سکدا کوئی نہیں ہے۔ اللہ دی توحید نال مخلص ہو ونجنا تیرا کم ہے، تیری عزت دی لاج رکھنا میرے اللہ دا کم ہے۔ یہ وجہ ہن جداں باپ دھمکیاں دتیاں نا اللہ دے پاک پیغمبر نے اگوں اے نہیں سوچیا جو گھر چھوڑنا پوسی ہن میں تدوی کئی جگہ دا واقف کوئی نہیں، کئی علاقے دے اندر میرا تعلق بھی کوئی نہیں، کوئی دوست بھی اوڑیاں کوئی نہیں جڑا مینوں چلو پناہ تے ٹھکانہ چا دے مت کہ اللہ دے پاک پیغمبر نے سبق دیتا ہے کہ نہیں نہیں بھاویں کوئی اگاں تعلق ہے تے بھاویں کوئی نہ۔ یا اس باپ نے دھمکی دیتی ہے وہجرنی ملیا، بڑے زمانے توڑی مینوں چھوڑ دے، مینوں اس حال دے اتے میرے گھر دے اندر راون دی تنوت گنجائش کائی نہیں، جے راسیں تا پتھراں نال چٹ چٹ کے تے کو زخمی کرے سا تیرے وجود تے بدن نو۔ کیوں اللہ دے پاک پیغمبر دا کیڑا قصور ہے، کیڑا ایوڑیاں قصور کیتا ہے جو پتھراں نال وجود مقدس نو چٹن دے اتے تیار ہو گئے۔ وہی ہو قصور گل تہیا کیتی ہے کہ لا الہ الا اللہ، اے اس دے اتے ڈٹ ونجن والی گل کیتی ہے۔ جداں او دھمکی دیندا ہے اللہ دے پیغمبر نے فوراً آکھیا سلام علیکا، چنگا ٹھیک ہے ابا وت سلام علیکم، تو اپنے راہ تے میں اپنے راہ، اینو دن سلام متارکت، چنگا ٹھیک ہے تے کو تیرا عقیدہ تیرے نال تے میرے نال میرا عقیدہ تے نظریہ ون تو جان تے تیرا کم جانے، میں کو تیرے ایو جے گھر دی ضرورت نہیں، ایو جے تیری شفقت دی ضرورت نہیں جس دے اندر اللہ دی توحید دی غداری ہوندی پئی ہوئے۔ اللہ دے پیغمبر نے فوراً آکھیا سلام علیک، تے ہن ایتھوں ملت ابراہیمیہ کولوں مسئلہ سمجھ تیڈا میڈا کیا حال ہے، جتھے تھوڑی جئی کوئی دین دی گل آ ونجے برادری جے کوئی گل چا کرے تا یار ہن مجبور ہے کیا کریں، ہن قوم جو ہوئی اپنے رشتہ دار جو ہے برادری جو ہوئی ابا جو ہویا چاچا جو ہویا ڈاڈا جو ہویا وہ اللہ دے پیغمبراں دیاں کیا رشتہ داریاں کائی نان، محمد رسول اللہ دے کیا اپنے رشتہ دار کوئی نان، اللہ دے پاک پیغمبر نے کیا اللہ دی توحید دی خاطر رشتہ داریاں دیاں قربانیاں نہیں دیتیاں، وہ ہور تو ہور رہ گئے اللہ دی توحید نو بچاون دی خاطر محمد رسول اللہ دیاں دھیاں نو منہ دے اتے طلاقاں دیتیاں گئے۔ اس وجہ واسطے جو توحید دی گل چھٹ ونجے بڑے ظلم کیتے گئے، محمد پاک تے وجود مقدس تے پتھر مارے گئے، وجود مقدس زخمی کیتا گیا ہے، محمد رسول اللہ نو قید دے اندر شیب ابی طالب دے اندر رکھیا گیا ہے، اللہ دے پاک پیغمبر نو ہجرت کرنی پائے گئی، اپنا گھر تے وطن تے ملک بھی چھوڑنا پائے گیا ہے، صحابہ کرام نے بھی ہجرت کیتی ہے تے دوہری ہجرت کیتی، کئی ویلے حبشے دے ہجرت ہوندی پئی ہے، کئی ویلے مدینے دے ہجرت ہوندی پئی ہے، اسے مسئلہ توحید دی وجہ کولوں ساریاں قربانیاں دیتیاں مگر نتیجہ کہ نکلیا ہے اللہ دی توحید مخلص کر کے جداں بیان کیتی گئی ہے، نتیجہ نکلیا ہے جو اللہ پاک فرما دین جا الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ اللہ نے فرمایا میرا پیغمبر گھبراؤ نہیں، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ اس وقت میرے بھائی آخری گل یہ ہے، یہ فکر دیوان دی کوشش کر رہی ہوں کہ توحید والا عقیدہ اپنا لائے اوہو جیڑا قرآن نے دسیا ہے، باقی تو آکھیں جو خالص توحید بھی ہوئے تے روڑے کوئی نہ ہوئے، خالص توحید بھی ہوئے تے حلوے بند کوئی نہ ہوئے، خالص توحید بھی ہوئے تے عزت بھی ہوئے، خالص توحید بھی ہوئے تے جناب ساری دھوم دھام بھی ہوئے، ریل پیل بھی چل دی رہا ہے، نہیں نہیں ہے جو کوئی نہیں ہو سکتا۔ جداں خالص
اللہ دی توحید نال مخلص ہو سے اس ویلے ازمائشاں تا تیرے سر تو اتا ٹپ ونجنیاں مگر اس تے اندر ثابت قدم رہنا چاہیے ہے۔ اس وجہ واسطے آخری گل نہیں ہے ہمیشہ جی میں گل کردا ہوں جداں تیرے دل دے اندر عقیدہ توحید موجود ہے ولی نہ پیراں فقیراں تویزاں تے پھوکیاں تے ٹونیاں ٹپلیاں کولوں ڈرن والی کیڑی گل ہے بھئی ول تا گل ہی تھئی مکدی پئی ہے جو تو تا ڈٹ کے آکھنا تے کو چاہیے ہے تے کو تئی دعوت پیش کرنی چاہیے ہے وہی آقا وہی داتا وہی مشکل کشا سب کا وہی آقا وہی داتا وہی مشکل کشا سب کا وہی ایک غوث اعظم ہے یہی للکار دیتا جا اسی کے نام پر مر لے اسی کے نام جیتا جا اسی کے نام کی میں ہو تو بھر بھر جام پیتا جا جو جلتے ہیں تو جلنے دو جو ہیں قرآن کے دشمن جو جلتے ہیں تو جلنے دو جو ہیں قرآن کے دشمن ندا وحدت کی قرآن سے گلی کوچے میں دیتا جا جو جلتے ہیں تو جلنے دو جو ہیں توحید کے دشمن ندا وحدت کی قرآن سے گلی کوچے میں دیتا جا رہے توحید میں ہوں گر سمندر شرک کے حائل لگا دے جست موجوں میں تو طوفان سے نہ مٹتا جا جداں تیرے دل دے اندر عقیدہ تے نظریہ ہے کہ میری بدھی چھٹی دا مالک کلا کون ہے ول ڈٹ کے اللہ دی توحید سنا کھڑا ہو کے اللہ دی توحید سنا ول مسئلہ سمجھا تے دنیا نو یہ عقیدہ سمجھا دے کہ دکھ سکھ تا زندگی دا حصہ ہوندے مصیبتاں تے پریشانیاں تا آندیاں ہوندیاں مگر جے تیرے دل دے اندر توحید مخلص ہون والی موجود ہے تو ول تا گل یا کچھ ہے پئی توحید کی امانت سینوں میں ہے ہمارے آسان نہیں مٹانا نام و نشان ہمارا باطل سے دبنے والے نہیں ہیں اے آسمان ہم 100 بار کر چکا ہے تو امتحا ہمارا تندی باد مخالف سے نہ گھبرا اے عقاب یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے زمانہ بھر مخالف ہو فلک بھی ہو عدو میرا زمانہ بھر مخالف ہو فلک بھی ہو عدو میرا بگڑتا کچھ نہیں ہے یا رب نگہباں ہو جب تو میرا اذا اشتدت بک البلوى ففکر فی علم نشرا اذا اشتدت بک البلوى ففکر فی علم نشرا فعسر بین یسرین اذا فکرته ففرا اللہ صحیح عمل دی توفیق دے